الحمد لله نحمده ونستغفره ونؤمن به ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه حمد ثناء اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت
محسن عادا، یعنی دشمنوں کے بھی محسن، پتھر مارنے والوں کو دعائیں دینے والے، امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے، میرے پیارے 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 بھائیوں، محترم ساتھیوں، بزرگوں، دوستوں، ذی وقار علماء کرام، حفاظ کرام، معززین کرام، اور میری قابل صد احترام ماؤں معززات، بہنوں، عزیز طلباء کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال یہ خطبہ جمعہ المبارک مرتی جامع مسجد محمدی اہل حدیث میاں نذیر مرحوم والی یہ جناح سٹیڈیم سیالکوٹ دے اندر یہ مسجد دے اندر جو خطبہ درس و تدریس دا اور تعلیم و تعلم دا سلسلہ جو ماشاءاللہ رواں دواں ہے، اللہ سونا اپنی رضا رحمت نال قرآن و سنت دے عین مطابق ہی اس ادراج طالب علم کو عرض کرنے دی توفیق عطا فرمائے، یہ دے بعد اللہ سانو عمل دی بھی توفیق دے وے، توجہ فرمانا اور بڑے ہی غور طلب عنوان ہے صبغت اللہ یعنی اللہ دا رنگ، صبغت اللہ اللہ دا رنگ، جیدے تے رنگ چڑھ گیا اللہ دا سبحان اللہ و اللہ والا بن گیا سبحان اللہ۔ جی میرے پیارے بھائی، اس بات دا تانوں ادراک خطبہ جمعہ المبارک اندر وقت بہت ہی کلیل ہوندا ہے اور خطیب کی کوشش یہ ہوتی ہے کہ تواڈے وقت نو جڑا قیمتی وقت کڈ کر کے آئے اور مزید قیمتی بنایا جائے، تھوڑے جے وقت اندر کتاباں سمیٹ کے جناب دے دامن اندر چولیاں اندر پا دتیاں جان، اس واسطے توجہ طلبات ہوتی ہے جلسیاں جو بات کدرے جلسیاں عام جلسیاں پروگراماں جو بات نہیں ملدے کیوں جو انہاں چ انی توجہ بھی نہیں ہوندی، جمعے واسطے او لوگ آندے نے جڑا معاشرے دا کریم تے مکھن ہون، انتہائی محبت والے، انتہائی خلوص والے، اللہ اکبر تواڈے خلوص دی وجہ کر کے اللہ سونا بھاگ لاندا ہے، تواڈا صدقہ جاریہ بن جاندا ہے، دے اندر تسی بھی ثواب وچ حصے دار ہوندے ہو، اس واسطے میرے پیارے بھائی صبغت اللہ اللہ دا رنگ سبحان اللہ، قران پاک نے کیسا بیان فرمایا، فرمایا جی صبغت اللہ ومن احسن من اللہ صبغہ ونحن له عابدون، فرمایا جی رنگ رنگ اللہ دا کہو جیا سونا رنگ اللہ دا، عربی اندر صبغہ رنگ نو بول دے نے، صبغہ دا معنی رنگ ہے، رنگ لفظ اللہ دا معنی تے اللہ ہی بنے گا نا، لہذا صبغت اللہ رنگ اللہ دا ومن احسن من اللہ صبغہ، اللہ چنگا تے بہتر رنگ کیڑا ہو سکتا ہے، نال ہی فرمائے بندہ آخدا ہے وہ نحن لہو جدے تے رنگ چڑھ جاندا ہے، اللہ دی توحید دا نبی دی رسالت دا رنگ چڑھ گیا ہے، نال ہی آخدا ہے وہ نحن لہو عابدون، فرمایا سی اسے اللہ دی عبادت کرنے والے، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ شہید ہوئے تے ان آیات پڑھ رہے سن، تلاوت کر رہے سن، فاسا یا فی کہم اللہ، بس کافی انہوں اللہ وہو السمیع العلیم، اللہ جاننے والا ہے اور سننے والا بھی ہے، سبحان اللہ،
توجہ فرما دیا چلا جانا کہ نافع بن ابی نعیم کہندے نے کہ کسے خلیفے دے کول حضرت عثمان ذنو رہن والا قرآن پاک دا نسخہ پہنچایا گیا اور زیاد اے گل سن کر کے کہن لگیا اے بات لوگاں دے اندر مشہور ہے جدو لوگاں نے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ نو شہید کیتا ہے رب دا کلام کلام اللہ انہاں دی گود اندر تے اے آیات پڑھ رہے سن ٹھیک ان الفاظ اور ان آیات تے انہاں دا خون گریا جناب کیا یہ بات درست ہے صحیح ہے نافع بن ابی نعیم آخدے نے جی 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 بالکل بات درست ہے بات ٹھیک ہے میں اپنی اکھ نال حضرت عثمان دا خون ان لفظاں تے ویکھیا فسا یکفی بس کافی انہاں نوں اللہ جنہاں تے رنگ چڑھ گیا اللہ دا انہاں واسطے اللہ کافی ہو گیا رنگ چڑھن دا مقصد یہ نہیں کہ بندہ واس سبحان اللہ دے سنے تے سنن تو بعد بے نماز تے بے نماز ہی رہے جھوٹ بولدا ہے تے جھوٹ بولدا ہی رہے نقاد تنقیداں کردا پھردا ہے ہلی پتہ کسے بات دا نہیں جناب تنقید تے تنقید الزام تے الزام چگلیاں تے چگلیاں اللہ معاف فرمائے سردرا برابر تبدیلی نہیں آندی تے بات کرن لگ جائیے مناظر بن لگ جائیے تے سنبھالے نہیں جاندے نانا سونیا پہلے آج اس بات تے غور کرنا ہے کہ میرے اور تیرے تے اللہ دا رنگ کتنا چڑھیا ہے رنگ کتنا کچڑیا اس بات تے غور کرنا ہے الغرض میں عرض کر رہا کہ جناب ابھی نعیم آخدے نے میں اپنی آنکھاں نال ویکھیا حضرت عثمان رضی اللہ تعالیٰ دا خون انہاں لفظاں تے موجود سی اس واسطے تے طالب علم عرض کر رہا ہے اج دا بیان سبحان اللہ ومن احسن من اللہ سبحان ونحن له عابدون رنگ رنگ اللہ دا کہ ہو جیا سونا رنگ اللہ دا بس رنگ دیا اللہ نے اپنے رنگ میں رنگ دیا اللہ نے اپنے رنگ میں حدیث مرفوع میرے نبی صلی اللہ علیہ وسلم تے جدو ایتا نادر ہویاں بنی اسرائیل یہود و نصارہ بول اٹھے اعتراض کر دینے کہندے نے اعتراض دے طور تے مذاق نال کہندے نے کیا ساڈا رب وی رنگ کرتا ہے وہ بھی رنگ کرتا ہے اللہ معاف فرمائے ادھروں پیارے نبی فرماتے نے اللہ کو ڈرو آواز آتی ہے انہاں نوں کہہ دو کہ سارے دے سارے رنگ تمام کے تمام رنگ میں ہی تو پیدا کرتا ہوں صبغات اللہ رنگ پیدا کرنے والا اللہ رنگ چڑھانے دے ماسٹر نمبر ون محمد الرسول اللہ جڑا رنگ او صبغات اللہ جنہ تے جڑے اس رنگ اندر رنگے گئے او اولیاء سونے غور کر ذرا سبغات اللہ والے خطاب تے اللہ اکبر جڑے اس رنگ اندر رنگے گئے او کون اولیاء اللہ اے کاش
کاش کہ میں تو ہی اعتراض نالوں تنقید نالوں اس غرض نال بیٹھیا کریے اس غرض نال بات پڑھیے سنیے تے سنائیے کہ رنگ چڑھتا ہی چلا جائے رنگ رنگ گہرا گلتا چلا جائے رب نال تعلق توحید والا مضبوط تو مضبوط ہوندا چلا جائے الغرض میں دسنا تے چلا ایمان والا رنگ سبغت اللہ اللہ کا رنگ کیڑا بول ایمان والا رنگ جن لوگا تے اولیاء اللہ تے چڑھیا تے اللہ نے انہاں دے ایمان بطور معیار کسوٹی دی بیان فرمایا ہے اللہ فرماتے ہیں فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا اگر ایمان لے آنا چاہتے ہو انج دا ایمان لے آؤ کہ جناب جی میں صحابہ نے ایمان لے آندا سن لو جڑے اس رنگ اندر اللہ دے رنگ وچ رنگے گئے اولیاء اللہ بن گئے اور انہاں دے ایمان اللہ نے پوری کائنات واسطے بطور کسوٹی اور معیار دے بیان فرمایا ہے قیامت تک والے لوگو فإن آمنوا بمثل ما آمنتم به اے لوگا جیسا ایمان لے آؤ اگر ایمان لے آنا چاہتے ہو پھر بھی ہوئے گا فقط تدعو تسی ہدایت پا جاؤ گے ہدایت پا جاؤ جی جی میرے پیارے ویر اسے واسطے تے میں عرض کرنا سبحان اللہ والا خطاب ادھر ویکھنا عبداللہ بن حذافہ السہمی رضی اللہ تعالی میرے تیرے پیارے محبوب محمد اسماعیل حفظ آبادی یاد آ گیا انہوں نے ہر تقریر چینج جملہ ضرور ہوتا سی انہوں نے انداز رہا تھی مجھے ہور تھی مجھے سی جناب یہ جملے بول دے با جملہ مل جائے میرے نبی دی عظمت اندر سونے نبی دی شان اندر میرے نبی دی مقام اندر انہوں نے اسی اپنا جناب تکیہ کلامی بنا لینے اپنا سیور پہ اپنا جناب دل دی بہاری بنا لینے میری تقریر اندر میں کوشش کرنا کاری محمد اسماعیل صد رحمت میرے اور تواڈے پیارے محبوب محمد دل ٹھر گیا ایمان نال ایمان تازہ ہو گیا اور عرشہ والا بھی راضی ہو کے خوش ہو کے آخیا ہوئے گا فرشتے ہو میرے محبوب نبی دے اس قدر محبت نال درود پڑھنے والے اے لوگ انہاں نال میں راضی ہو گیا نہ واسطے جنت دے اٹھے بوئے کھول دیو جڑے دروازے چ چان مرضی داخل ہو جان جی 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 میں عرض کر رہا سا حضرت عبداللہ بن حذافہ السہمی رضی اللہ تعالی پیارے آقا جی دا خط لے کے فارس دے بادشاہ کسرا دے کول پہنچے نے اطلاع دی گئی ہے کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا غلام آیا ہے حضور دا صحابی آیا ہے خط پہنچانا چاہندا ہے کسرا بادشاہ نے خط میرے کولو دے کولو لے آؤ خط لین واسطے گئے حضرت عبداللہ بن حذافہ نے انکار کر دیتا ہے کہندے نے میرے نبی نے خود پہنچانے دا حکم ارشاد فرمایا سی اگر میرے کولو خود بلا کے وصول کرے تے خط دیاں گا ورنہ ایتھے ہی میں واپس چلے آ جاندا اللہ اکبر انہیں آکھیا تے سر پھرے جی لگدے نے کوئی اگے اگے آ لین دیو جی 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 اگے آ لین دیو حضرت عبداللہ بن حذافہ نے خط دے دیتا ہے پیارے محبوب دے حکم تے عمل ہو گیا عمل کر چھڑیا جی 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 اے دے بعد یہ بات جناب کسرا بادشاہ نے عربی ترجمان بلایا خط پڑھنے دا حکم دیتا ہے کہ خط پڑھ کے سنایا جائے تے مطلوب دا آغاز ہی جو ہے کہ بسم اللہ الرحمن الرحیم من محمد رسول اللہ الہ کسرا فارس سلام على من اتبع الهدى
شروع اللہ دے نام نال سبحان اللہ شروع اللہ دے نام نال تے نال جناب جڑا مہربان اے بہت ہی زیادہ رحم کرنے والا اے یعنی جڑا رحمان وی اے رحیم وی اے اس اللہ دے نام نال شروع کرنا نال ہنج نال لفظ نے نیم محمد رسول اللہ اے خط محمد رسول اللہ دی طرف ایک دے بلے الہ کسری عظیم فارس فارس دے عظیم بادشاہ کسری دی طرف جا رہے نال فرمایا سلام علی من اتبع الہدی سلام اس بندے تے جڑا اتباع کرے ہدایت دی ہدایت دی پیروی کرے سلام تو اس بندے واسطے سبحان اللہ جی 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 بس خط سنیا الفاظ سنن دی دیر سی کسرا غصے دے اندر لال پیلا ہو گیا کہندا اے میرا نام بات اندر میرے غلام دا نام پہلے جرت کیویں ہوئی جرت کیویں ہوئی ہے جی لکھن دی حضرت عبداللہ بن حذافہ نو اپنے دربار چ نکال دیتا ہے انہاں نو معلوم نہیں ہے کہ انہاں نال کی گون والا ہے مگر حضرت ابن حذافہ نو پرواہ تک نہیں ہے اس واسطے کہ آقا دے حکم دی تعمیل ہو گئی رنگ چڑیا ہوا سی نا سبغا سبغا انی ہجری لو حضرت عمر فاروق رضی اللہ تعالی نے جنگ واسطے لشکر اسلام روانہ فرمایا ہے دستہ بھیجی ہے چند شجرتاں دی سرکوبی واسطے اور جناب رستے دے اندر حضرت عبداللہ بن حذافہ وہ بھی اس لشکر اندر موجود سن گرفتار ہو گئے روم دے بادشاہ کو پیش کیتا گیا ہے نہ روم دے بادشاہ نے عیسائیت قبول کرنے دا آکھیا ہے مگر انکار کر دیتا ہے کہنے لگے اپنی سلطنت دے اندر حصے دار بنا لانگا برابر دا پارٹنر بنا لانگا لیکن انکار کر دیتا ہے نال جناب انہوں نے دو مسلمان قیدیاں نو بلا کسے قصور دے ایویں دیگ تل تانبے دی دیگ تیل کھول رہے آئے او دے اندر سٹ کر کے جل بن کر کے راہ کر دیتا ہے نال کہندا ہے ابن حذافہ نو وی پھینک دیو اب اندر انہاں نو سٹ دیتا جائے ابن حذافہ جدو اگ دے قریب ہوئے اکھاں چوں آنسو جاری تے رو پیندے نے اور روندے نے تے شاعر نے ویکھیا اونے آکھیا ہن تے ڈر گیا ہے ہن دین چھوڑ دے گا انہیں پوچھا روندے کیوں اس مرد مومن نے کی آکھیا ہے کہندے نے اس واسطے مینوں رونا آیا ہے ایک اکلڑی جانے ایک اکلڑی جانے اگر یہ ہو جی ہزار جانا بھی ہوندیاں ایک ایک کر کے پیارے نبی دی محبت دے اللہ دی راہ اندر قربان کر دیندا اللہ اکبر اللہ جناب تے حیرانی ہو گیا ہے بادشاہ حیران ہو گیا کہندا اے کی گل بنی ہے اے کی ہو گیا ہے اللہ اکبر اللہ اللہ میں تے اتنی بات کہنا بادشاہ اتنا حیران ہے اتنا شستر ہے کہندا اے تے عجیب لوگ نے مخلوق کی پتہ نہیں کہ ہو جی ہے نال کہندا اے فوراً پینترا بدلیا کہندا میرے سر دا بوسا دےویں تے معاف بھی کر دیاں گا آزاد بھی کر دیاں گا لیکن مومن بندے نو اپنے دوسرے مومن بھائی دا درد دیتا ہوں کہندا تمام مسلمان قیدیاں نو ابن حذافہ کہندے سارے مسلمان قیدیاں نو آزاد کر دیو گے معاف کر دیو گے کہندا ہاں تمام نو معاف کر دیاں گا آزاد بھی کر دیاں گا
حضرت عبداللہ بن مضافہ نے جلدی نال او دے سر تے بوسہ دے چھڑیا. اس بادشاہ نے روم دے بادشاہ نے اپنے وعدہ دی اجرا وعدہ وفا کر دیا ہویا وعدے دے مطابق انہاں سارے مسلمان قیدیاں نو ابن حذافہ سنایا آزاد بھی کر چھڑیا ہے معاف بھی کر چھڑیا ہے. جدو اے قافلہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے قریب کول پہنچیا ہے حضرت ابن حذافہ نے ساری داستان سنائی ہے. حضرت عمر فرد جذبات نال فرمان لگے ہوں سارے لازے میں ابن حذافہ دا سر چومے سارے بوسا دیو آؤ سب تو پہلے میں بوسا دینا پھر دوسرے لوگاں نے بوسا دیتا ہے. سبحان اللہ ومن احسن من اللہ سبحان رنگ اللہ دا سبغت اللہ ام سلمہ تے ابو سلمہ جاندے نہ جوڑی وی اللہ نے بنائی تے بکری بنائی اے بڑیاں تلیاں دے اندر جوڑیاں پر اے او جیاں تھوڑیاں. ایک جوڑی دا تذکرہ اگلے جمعے وی آ رہا ہے اوہ جیاں جوڑیاں وی نہیں بننیاں. کیڑا ترجمہ سیرت علی وفاطمہ اللہ اکبر اللہ اکبر. جی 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 گھراں دے گھر سزر جان گے انشاءاللہ اللہ دے فضل نال انقلاب آ جائے گا معاشرے دے اندر. اگر تھوڑا جا ایک دو جناب انہاں واقعات تے ایک دو انہاں دی زندگی دے جناب جو انہاں نے کردار ادا کیتا اگر او دے تے عمل ہو گیا اللہ دنیا زندگی بدل کر کے رہ جائے گی آخرت بن جائے گی. جی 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 اے وی تے جوڑی ہے نا ابو سلمہ تے ام سلمہ دی. سلمہ دا نام ہند او دا نام ہند سی جناب انہاں تے سبغت اللہ دا کتنا اثر ہے نا. ابو سلمہ نے ہجرت کیتی ہے ہجرت حبشہ بھی کیتی ہے ہن ہجرت مدینہ دیاں تیاریاں مدینے وال ہجرت کر کے جان دیاں تیاریاں جناب اللہ اکبر اللہ اللہ ادھر جناب ہے جی جناب ابو سلمہ دے سسرال آ گئے. ابو سلمہ دے سسرال آ گئے آ کے کہ اپنی بیٹی نو لے گئے نواسے نو لے گئے. ادھر جناب ام سلمہ دے سسرال یعنی اب جناب ابو سلمہ دے ددیال جناب بھائی تے دوسرے تیسرے پہنچ گئے کہہ دے نانا ساڈا خون ہے اسی بچا لو بچا سی نہیں دیا گے توانو بچہ جدا ہے بیٹا جدا ہے بیوی جدا شوہر جدا جدا نے. اے جناب ام سلمہ بس انہاں دا کام ہی رون نال سی سارا سارا دن گزر جاندا مدینے دی راہ اندر جا کے بہ کے ایویں جناب مکے چوں نکل کر کے روندی روندی رہ جاندی. ایک لوگاں نے ویکھیا اور جناب کئیاں نے جناب بڑے باسر لوگ بڑے خجانتی دا لوگ جناب جڑے ہمدردی رکھن والے وہ کہنے لگے اللہ کو ڈرو خدا دا خوف کرو کی ظلم ٹھا رکھے آئے. انہاں نے جناب انو جان دی اجازت دے دیتی ہے اجازت ملی تے ام سلمہ اتنا کلیائی مدینے وال چل پے دیاں نے. اگے عثمان بن طلحہ ملے کہتے ہیں میں تے مدینے چھوڑ کر کے آواں گا ام سلمہ نو چھڑ کر کے آواں گا. ام سلمہ کہندیاں نے پورے عرب اندر پورے عرب اندر عثمان بن طلحہ جیسا نیک دل تے جناب اللہ دا نیک بندہ شریف شریف انسان نہیں ویکھیا پوری راہ اندر ایڈا لمبا سفر جتھے پڑاؤ ڈالنا ہوندا کہندے نے بس نظراں چکائیاں ہوئیاں سواری نوں بٹھاندا سی میں اتر جاندی ساں اللہ گھراں میں دور جا کے آرام کر لیندا سی آرام پورا ہو جاندا سواری لے کے آندے سواری میرے قریب بٹھا دیندے نظراں چکائے ہوئے آندے نظراں چکا کے سواری بٹھا دیندے میں اودے تے سوار ہو جاندی بس ایویں پوری راہ وچ اک نظر پھڑ کر کے وی میرے وال نہیں ویکھیا اللہ اللہ اتنی کو اللہ دے ولی. جی جی انہاں نے قرآن پڑھیا سی کہ رنگ چڑھیا انہاں اُتے اسی صرف پڑھنے ہاں سنان والے سنانے ہاں پڑھن والے پڑھنے ہاں. اللہ اللہ میرے ویر رنگ چڑھیا رنگ سبحان اللہ. جی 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 انہاں تے رنگ چڑھیا اے اللہ دا
اللہ دا رنگ چڑھ گیا ہے پھر قرآن دی آیت عمل ہو رہی ہے نظر چکائے ساری راہ جی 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 جناب ایک منتشر گھرانا اکٹھا ہو گیا ہے مل گیا ہے جناب بیٹا مل گیا ہے بیوی مل گئی ہے جناب ام سلمہ نو ابو سلمہ خامد مل گیا ہے بیٹا بھی مل گیا اکٹھے ہو گئے اور انہوں نے بہت سارے غزوات اندر شرکت فرمائی ہے ہن غزوہ احد دے اندر زخمی ہو گئے علاج دے باوجود جناب جانبر نہ ہو سکے بیمار پڑ جاندے نے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی بتلائی ہوئی دعا ابو سلمہ نے اپنی بیوی ام سلمہ نو بیمار پیا ہویا بستر تے بدلائی ہے اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا اللہ اکبر شوہر بدلاندا ہے ان کو پتا ہے کہ میرے آخری سانس میں شاید میں جان پر نہ ہو سکا بیماری پتی جا رہی ہے اپنی بیوی نو دعا سکھلاندا ہے اللہ دے نبی نے دسیا ہے اللہم اجرنی فی مصیبتی واخلف لی واخلف لی نہیں واخلف لی خیرا منہا اللہ من اس مصیبت دے اجر بھی دے دے نال اللہ جی دا کنے مل بدل بھی عطا فرما دے ام سلمہ نو دعا سکھلائیے میرے تیرے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم انہاں دی تیمارداری واسطے تشریف لے آئے اجے میرے نبی گھر واپس نہیں پہنچے ابو سلمہ وفات پا جاندے نے پیارے نبی نے اپنی اکھاں اپنے ہتھاں نال جناب انہاں دی اکھاں بند کیتیاں نے جناب ہتھاں نال میرے نبی نے اپنے ہاتھوں سے اس کی آنکھیں بند کر دی اور جناب لوائے کی ان کے لیے صبر جمیل کی دعا دی اور نعمت بدل کی دعا دی ام سلمہ کہتی ہیں دعا میں پڑھتی ضرور سا مگر آخری لفظاں تے رک جاندی کہ نعم البدل دے بارے دے اندر ابو سلمہ نالو بہتر کون ہوئے گا اتھے رک جاندی ہے کہ نہیں پڑھیا دعا پڑھی نہیں جاندی کہ ابو سلمہ نالو بھی بہتر کوئی ہوئے گا ہے میں نہیں میں آکھیا پڑھیاں پڑھیاں جگتے جوڑیاں پر اے ہو جیاں تھوڑیاں کم جوڑیاں نظر آندیاں نے جیاں اللہ رسول دیاں فرما بردار جوڑیاں جی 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 ادرو نکاح دا میرے نبی صلی اللہ علیہ وسلم نے پیغام کلا چھڑے آئے سلمان نکاح دا پیغام پیارے محبوب پیغمبر جناب محمد آواز رہی آئی حضرت محمد ماشاءاللہ صلی اللہ علیہ وسلم میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے پیغام نکاح کلایا ہے حیران رہ کہندیاں نے میرے نصیب اللہ اکبر میرے نصیب کہہ کے نہ کہندیاں اللہ اکبر جی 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 ایمان پیدا ہوا نا جی جی نبی کتے نبیاں دے امام جی سینکڑے تے کروڑاں ابو سلمہ مل جان میرے نبی دے غلام بلال دا مقابلہ نہیں جی جی سونے پیارے نبی دا مقابلہ تے کی ہو سکتا ہے جی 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 جس وقت تے پیغام آ گئے ام سلمہ بڑیاں حیران رہ گئیاں اللہ جی دعاواں سن لینا ہے نعم البدل تایا تے جگ تو وکھرا تے انوکھا ہی عطا فرمایا کہندیاں نے حضرت تین معروضات ہیں تین میری گزارشات نے پہلے نمبر تے کہندیاں نے غسیلی عورتاں غصے والی عورتاں دوسرا عمر رسیدہ بھی ہاں تیسری بات اللہ اللہ عیال دارا بچیاں والی خاتون اللہ دے نبی نے فرمایا میں اللہ کو دعا کراں گا تیری غصے والی عادت
کافور ہو جائے گی, فرمایا یالداری والی گل رہ گئی, اس واسطے تیرا بوجھ ہلکا کرنے واسطے تے میں نکاح دا پیغام پیشکش کیتی ہے, رشتہ ہو گیا, ہن ام سلمہ بیوہ عرب نہیں رہی بلکہ زوجہ رسول اللہ اور جناب ام المومنین بن گئیاں, ایسے بغض اللہ ومن احسن من اللہ صبغا ونحن له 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 عابدون. جی میرے ویر ادھر ویکھنا توجہ فرمانا, اس بغات اللہ اللہ دا رنگ یعنی جدے تے چڑھ جائے نیک روح کی آگ دیے, ایتھے بابا جی علی محمد شمشام بھی آئے, سبحان اللہ, بابا جی علی محمد شمشام بڑے بڑے علامہ حضرت علامہ احسان بھی پورا نہ ہوئے خطیب دا جنی دیر تک بابا جی شمشام آمن وچ, سبحان اللہ, جی ملک تیلی ملک بابا جی شمشام رحمت اللہ علیہ, کیا بات ہے اللہ دے بلی دی, کہندے نے جناب دیکھو میرے ویر کوئی خطیب ہے حضرت مولانا امان اللہ مجاہد سب کو رحمت اللہ علیہ, اللہ اکبر, بڑے اشعار شیخ سعید الفتح بابا جی شمشام دے جڑی لا دیندے, سبحان اللہ, اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا دے, جی جی میرے پیارے ویر بڑے پیارے تے بڑے اللہ دے ولی تے نیک بندے, سبحان اللہ, خلوص اس بندے دے دل اندر اتفاق نال نام آ گیا ہے, او دی زندگی بے مثال زندگی, سبحان اللہ, بندے دی اللہ اللہ اکبر, اللہ سانو بھی دتی بننے دی توفیق دے دے, جڑا بن جائیے, جی جی میرے پیارے ویر میں عرض کرنا کہ بابا جی علی محمد شمشام سارے کہہ دو رحمت اللہ علیہ, پھر کہہ دو رحمت اللہ علیہ, کی کہندے نے نیک روح, نیک روح ہے نا جڑی روح, ویسے پنجابی اردو اندر بھی مؤنث ہے لفظ روح اور عربی دے اندر بھی مؤنث ہے, یا ایتھا النفس المطمئنہ, ٹھیک ہے, روح دے بارے کیا گیا ہے تے روح کی کہندی ہے, جدے تے رنگ چڑھے ہیں نا توحید دا, سبحان اللہ, توحید دے بعد سبحان اللہ, جی جی کہندی اس بوات اللہ والے رنگ وچ رنگی ہوئیاں تے توحید والے ناغ دی میں ڈنگی ہوئیاں, سبوات اللہ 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 سبوات اللہ والے رنگ وچ رنگی ہوئیاں تے توحید والے ناغ دی میں ڈنگی ہوئیاں, ایویں پیرو تے فقیرو مینوں گھیری نہ پھرو, خانقاہاں تے مندراں تے پھیری نہ پھرو, میں توحید تے زنجیر نال ٹنگی ہوئیاں, میں دسیا سی نویں بندیاں واسطے کہنا, عام بندے نویں پود نہیں جانتی کہ ڈھنگا کی ہوندا ہے, ڈھنگا جڑا جانوراں نو یعنی بک بھینس اور گائے وغیرہ نو او دا دودھ نکالن دے ٹائم او دے او دیاں لتاں نو جوڑ مار لیا جاندا ہے, او نو ڈھنگا بولدے نے, بابا جی کہندے نے اے نیک روح کہندی ہے میں توحید دے زنجیر نال ڈھنگی ہوئی ہاں, سبحان اللہ والے رنگ وچ رنگی ہوئی ہاں تے توحید والے ناغ دی میں ڈنگی ہوئی ہاں, مینو رب بنا کچھ چنگا لگتا نہیں, تما باغاں دی نہیں تے خوف اگدا نہیں, میں اولنگنا اے ساری اولنگی ہوئی ہاں, یعنی دوے ٹپے اولنگن دا مطلب یعنی کھاڑا بنا آ جاوے گگڑا آ جاوے اونوں چھال مار کے لگ جانا اونوں اولنگن بولدے نے, کہندی اے میں اولنگنا اے ساری اولنگی ہوئی آ, سبحان اللہ والے رنگ وچ رنگی
گوئیاں تے توحید والے ناگ دی میں ڈنگی گوئیاں پرا منہ کر بڑی باری گدی والیا میرا ساک پھرے پوچھدا تو دل کا لیا میں الست والے روز دیگی منگی ہوئیاں میری منگنی ہوئی ہوئی ہے میری نسبت رب والا ہو گئی ہے اللہ نو میں اپنا مشکل کشا تے حاجت روا مل لے آئے یعنی الستو بھی ربی کم پالو بلا اے روح دا تقیل بیان ہو رہے آئے کہتی ہے پرا منہ کر بٹی باری گدی والیا میرا ساگ پیرے پوچھدا تو دل کا لیا میں الست والے روز دیگی منگی ہوئیاں سبرا تلا والے رنگ وچ رنگی ہوئیاں تے توحید والے ناغ دی میں جنگی ہوئیاں اگے کہندی اے ہن گئے ہجی کہندی اے اگے کی کتنا ایویں آوازاں مار دی اے تخیل بیان کر دی اے کہندی اے او جناب ہن ہلنا وچاں ہل سکدی نہیں ارے غیر نہ تو خیر تائیں تکدی نہیں میں سمسام جیاں مولویاں تو اس تو پہلے کوئی والے رنگ وچ رنگی ہوئیاں تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئیاں سمجھائی نا کہندی اے ہن ہن جناب ہن ہلنا چاواں ہل سکدی نہیں اے غیرے نہ تو غیرے تائیں تکدی نہیں کوئی اک والے رنگ وچ رنگی ہوئیاں تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئیاں سبوا تلا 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 سبوا تلا والے رنگ وچ رنگی ہوئیاں تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئیاں اگے کہندی اے ہن غیر گلا کنا نال سن نہ سکا اکھاں تا کر اور چون چن نہ سکا چون دا مانا چنگی چیز چننا انتخاب کرنا میں اللہ دی توحید اور نبی دی رسالت دا انتخاب کر لیا ہے تو ہی کہندی ہے نیک روح کہندی ہے کہندی ہن غیر گلا کلا نال سن نہ سکا اکھاں تا کر ہور چون چن نہ سکا میں سمسام دیاں مولویاں تو سنگی ہوئیاں میں یعقوب دیاں کاریاں تو سنگی ہوئیاں بابا جی سمسام اوراں دے مولانا مولانا مجاہد رحمت اللہ علیہ دے جناب حضرت علامہ احسان لائی زہیر دے توحید والے پاس سن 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 کر کے ہن میں غیر اللہ دی نظراں نیازاں چڑھاواں غیر اللہ نو بل مشکل کشا تے حاجت روا تے بگڑیاں بنانے والا دادا مننا جناب ہن اولاد دین والا مننا کہندی شرم آندی اے سنگ آندی اے ہے جی جی میں یعقوب دیاں کاریاں تو سنگی ہوئیاں سبرا تلا والے رنگ وچ رنگی ہوئیاں تے توحید والے ناگ دی میں ڈنگی ہوئیاں الغرض حضرت صہیب بھی انہاں دی والدہ نے اپنے بیٹے نو اپنے خدام دے نال شہر و سیاحت واسطے روانہ فرمائے رستے دے اندر رومیاں دے لشکر نے انہاں تے حملہ کر دتا ہے دے دیجو جناب بڑیاں نو قتل کر دیتا بچیاں نو جوان بچیاں نو غلام بنا لیا اور جناب مال تے قبضہ کر لیا غلامی دی زندگی اثر کرتے پہ رہنا ادھروں جناب ایک دن ایک نصرانی نجومی سائیاں دا نصرانی سائیاں نصرانی نجومی اپنے آقا نال گلا پیا کر دائے کہن دائے آن قریب جزیرہ عرب مکہ دے اندر ایک نبی دا ظہور ہونے والا ہے ایک نبی کا ظہور ہونے والا ہے وہ عیسیٰ بن مریم کی تصدیق کرے گا علم اس کی روشنی سے تاریکیاں کفور کرے گا تاریکیاں اندھیرے مٹھا دے گا علم دی روشنی نال جی جی اتنی بات کہندے نے تے انتظار دے اندر ہن انتظار دے اندر رہن لگ گئے نے نا بس اسی ویلے ٹواں لگیاں رہندیاں نے جناب اک دن اسی ہی تڑپ نال بھاگ نکلے دوڑ پیندا
دے نے مکہ دے اندر پہنچ گئے انتظار کر رہے نے کون جڑا اعلان کرے لا الہ الا اللہ اس نبی دا انتظار کر رہے نے پتہ لگیا ادرو اعلان نبوت ہو گیا ہے پوچھتے پھرتے نے جڑا توحید دا پرچار کرتا پھرتا ہے لا الہ الا اللہ مسلمان ہو جاندے نے انہ صہیب نے بلال عمار دے نال اور سمیہ دے نال تے یاسر دے نال حباب بن عرت دے نال مارا کھادیاں نے اے جناب ہجرت واسطے نکلے لوگاں نے بگڑا کیتا ہے یعنی مدینے دی ہجرت واسطے مکیوں نکل رہے نے لوگ پیچھا کردے نے ایک ٹیلے تے چڑھ گئے بلند جگہ تے چڑھ گئے کہن لگے تواڈے سارے نالوں زیادہ ود کر کے تیر انداز کدی نشانہ خطا نہیں جاندا چھلی کر دیا گا ٹھیر کر دیا گا یہ ڈر گئے ایک بولیا کہندا دولت دے جا تے چلا جا دولت دے جا انہیں آکیا گھر دے فلاں کولے دے اندر خزانہ چھپایا ہویا ہے دبایا ہویا ہے جاؤ کڈ لو ہے مومن مسلمان او دین والی دولت بچاندا ہے دولت مل گئی دنیا دی ہن ساڈے پاوے پاوے جاوے جتھے مرضی ٹھیک ہے اللہ اکبر اللہ اے جناب مدینے دا مسافر ہو گیا اللہ اکبر اے جے مدینے دا مسافر مدینے دا راگی مدینے وال جاندا پیا اے نا مدینے دا مسافر میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ دا اے جے غلام جے تے سبحان اللہ اللہ دا رنگ چڑھیا اے توحید والا رنگ ایمان والا اے ہن مدینے دا مسافر دلے تنا کلا ہی چل پیندا اے مدینے وال ایتھے تے ماذ اللہ میرا مخالفت تے نہیں ہوندا اللہ کبھی نو کر نہیں لائی میں تے ملت کر کے اپنے ویراں نو ہاتھ جوڑ کے عرض کرنا ہن شوق دا باد لوکاں تے مداریاں دے تماشے مک دے نظر آندے کیوں جی لوکاں نو سمجھ آندی پئی ہے جی اکھاں بند کرو ماشے لگ گئے مدینے چلے مدینے استغفر اللہ معاذ اللہ مدینے ضرور جا مگر صہیب رومی دی طرح جا مدینے تینوں جان تو کون روکدا ہے جی جی ایویں نہ تماشے لائی پھریا کر بیٹھا پاکستان دے اندر کہ جناب ہجی اکھاں بند کرو مدینے چلے اجی بند کیتیاں ہویاں ہن فلاں جگہ تے پہنچیا مدینے دی گلیاں چ پھر رہے ہاں لو بند اکھاں تے ہن واپس ہی آ گئے جڑا اوتھے جاندا واپس کی لگدا صہیب رومی تے واپس نہیں آیا میرے پیارے ویر تھوڑا جا ٹچ اس تو دیتا ہے کہ دوستاں نو بات سمجھ تے آ جاوے نا کہ رنگ کیڑے چڑھے ہے اللہ دا رنگ سبغت اللہ حال غرض میں دسنا ہی چاہنا اے جے مدینے دا مسافر صہیب رومی جدوں مدینہ منورہ دے اندر پہنچے نے پیارے نبی جی اوتے موجود نے آپ خوش ہو رہے سن ادھروں جناب صہیب رومی نظر آئے اللہ دے نبی نے ویکھ کے فرمایا سودا نفع بخش رہا بے منافع اندر رہی ہے بزنس پرافٹ میں رہا نبی کہہ رہے ہیں تیرا سودا جڑا ہے پرافٹ دے منافع ہی منافع کما تین میری اللہ دے نبی نے فرمایا سودا نفع بخش رہا تین مرتبہ جی ادرو جناب حضرت صہیب رومی دا چہرہ خوشی نال تم تم اٹھیا عرض کر دے یا رسول اللہ میرے تو پہلے تے تواڈے کول کوئی نہیں پہنچیا تہانوں اس سودے دا کیویں پتہ لگیا ہے اس پیدائش خرید و فروخت دا اس بزنس دا جڑا میں کر کے آیا دنیا دا مال دے کے دین بچا کر کے آ گیا ایمان بچا کر کے آ گیا تہانوں کنے دسیا ہے میرے تو پہلے کوئی تواڈے تک نہیں پہنچیا اللہ دے نبی نے فرمایا صہیب تیرے تو پہلے
جبریل آ گئے بگی لے کے جبریل آئے لے وامین اللہ سے میں اشتاری وامین اللہ سے میں اشتاری نفس امت و مرضات اللہ واللہ رب بالعباد. اے شہر دا ترجمہ کاش کے آندا ہوندا پتا لگدا اے دے اندر بیان کی ہو گیا ہے تیرا دل ہل جاندا اللہ اللہ اللہ. فرمایا وہ لوگ اج دلے جڑے سودا کر لیندے لے اللہ دی رضا چاہن واسطے فرمایا جان دے دیندے لے مال لٹا دیندے لے نفسا غبتی اپا مرضا اپنی اللہ دی رضا چاہن واسطے. علی فرمایا اللہ رؤوف بالعباد. اللہ اپنے بندیاں نال بڑا ہی شفیق ہے بڑا ہی نرمیاں کرنے والا ہے. میں تے اس واسطے کہنا مولا نال تابسن حالی یاد آئے کیا بات ہے فرما دینے جہالت کی رسمیں مٹا دینے والے کہانت کی بنیاد اٹھا دینے والے سر احکام دین پر چکا دینے والے خدا کے لیے گھر لٹا دینے والے خدا کے لیے گھر لٹا دینے والے ہر وقت جناب ہر وقت سینہ سپر رہنے والے اور فقط ایک اللہ ہر وقت سینہ سپر کرنے والے فقط ایک اللہ سے ڈرنے والے سبغت اللہ غلط نہیں مکڑیاں سعید بن عامر رضی اللہ تعالی جان دیو نا حضرت خبیب بن عدی دی شہادت دے موقع تے انہاں دی میرے نبی نال بے پناہ محبت دا جذبہ ویکھ دے ہویاں اوتھے ہی کلمہ پکار اٹھے مسلمان ہو گئے. حضرت عمر رضی اللہ تعالی نو خلافت ملی ہے کہندے نے عمر اللہ کے معاملے دے اندر کسے کو نہ ڈرنا تے لوگاں دے معاملے دے اندر اللہ کو ڈرنا وصیتاں کر رہے نے. حضرت عمر فرما دے نے پھر ہمستی گورنری واسطے تیرا انتخاب کرنا کہن انا للہ کہن نا مینوں دور رکھو انہاں وزارتاں گورنریاں تو ایتھے کروڑاں روپے لا کے لوگ اودے لیندے لیندے کس واسطے نے حرام ہے حکومت ماچس دی تیلی بال دے تے ٹیکس دیندے ہو انہاں غریباں دے بڑے بڑے پیسے جمع کر کے تے ہاں ڈولی پھیر دیندے کروڑاں تے ارباں کمان واسطے. ایک بندہ سارے فیصلہ آباد ساڈے محلے آیا تو ووٹ لے گیا کہندا گیس دیاں گا جدو کامیاب ہو گیا سال گزر گیا دو سال گزر گئے تے او لوگ جناب کٹھے ہو کے گئے جی حضرت وعدہ فرمایا سی نا نہیں لیندے کیوں جو سیاسی میں تقریر کرتا نہیں سیاسی نا نو لینے دی بات نہیں اس واسطے او جناب باہر نکلیا کہندا کیویں آئے ہو کہندے نے جی او فاروق ٹاؤن تو آئے ہاں تے او تسی وعدہ کیتا سی تے او جناب سی گیس لاون دا کہندا جاؤ چلے جاؤ ساڈے تے جننے پیسے اسی الیکشن تے لائے نے ساڈے او پیسے پورے نہیں ہوئے. اللہ ہزاراں گنا کمانڈ تو بعد پھر اگلا کام سوچاں گے کہندے نے ووٹ ہو گل نہ دیا جائے کو مطلب ایک ویری جیک لگنا ہے تو تو ہی حرام اتنا کما لینا ہے اتنا اکٹھا کر لینا ہے کہ حرام خان پشتا در پشتا جان جن نو سارے ہیں حرام خان. اللہ معاف کرے نا نا سونیا اے ویکھو اے کہندے نے نا اللہ نہیں نہیں میں گورنر حضرت عمر فرماندے نے مینوں وصیتاں کر رہے ہو آپ میرا ساتھ دینے واسطے تیار نہیں حکم کوفہ دا تانوں گورنر بنا دے گورنر بنا دیتے گئے نے اور جناب اللہ اکبر اللہ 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 جی ادھروں ایک دخل دستہ حضرت عمر دی خدمت اندر حمص دے علاقے چو آیا ایک جناب ایک گروپ آیا جماعت آئی قافلہ آیا ہے. حضرت عمر نے غریب لوگاں دی لسٹ منگی ہے کہندے نے جناب لسٹ دتی ہے سب تو اتے نام سعید بن عامر دا. لسٹ بڑی کہندا کون سعید بن عامر
کہندے نے تو ہاٹا گورنر جڑا ساڈے تے تسی گورنر بنا کر لیا اچھا او غریب ہے کہندے نے ساڈے سارے صوبے وچوں سید بن عامر نے ہزار شرفیاں دتیاں سلام بھیجیا اپنی ذات تے خرچ کر لو شرفیاں آئیاں تے انا اللہ انہاں نوں پراٹا دے نے انا اللہ ہاں جی بی بی گھبرا کے پریشان ہو گئی کہدیاں نے اللہ والے کی بات ہے کیا امیر المومنین عمر دی وفات دی خبر آ گئی فرمان لگے اس کو بھی بڑا صدمہ کیا کسے نوں مار کے دے اندر مسلماناں دے جناب کافر مسلماناں دے دی جماعت نوں انہاں دے جناب لشکر نوں ناقابل تلافی نوں خان پہنچے کہندے نانا اس کو بھی بڑا صدمہ کہن لگے گل کی ساتھ میرا دے گی کہن لگے جی ساتھ دیاں گی کہن لگے اے دنیا میرا ایمان بگاڑن واسطے میرے گھر آ رنگ چڑیا پیا یعنی سبغت اللہ اللہ دا رنگ اللہ دا رنگ ہاں یعنی رنگ چڑھ گیا نہیں لوگاں تے الغرض کہندے کیلے اللہ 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 حضرت سید بن عامر رضی اللہ تعالی رضی اللہ تعالی ادھر حضرت عمر اکویری حمد دے دورے تے گئے لوگاں نے شکل شکایات لائیاں سب تو پہلی شکایت دل چڑھے تک باہر نہیں نکل دے ادا جواب دیو سید بن عامر کہندے نے ملازمہ کوئی نہیں کم مینو آپ کرنا پیتا ہے ادا جواب اگلے دل کہندے نے جناب ایک دل ایویں جناب اے سارا سارا دل تے لوگاں دیاں گلاں سندے نے رات نو گل نہیں سندے جواب دیندے نے دن ان لوگاں واسطے رات اللہ دی عبادت واسطے نال جی ایک دن واسطے گھرو باہر نہیں نکلتے مہینے اندر سستی دا شکار کہندے نے جی ایک کوئی جوڑا کپڑیاں دا مہینے بعد اینوں دھونا پھر او دے خشک ہونے دا انتظار جی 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 تیسری بات شکایت کرنے والے کہتے ہیں کدی کدی غشی پہ جاندی ہے غشی تاری ہو جاندی ہے غشی تاری ہوندی ہے انہاں نوں ہوش نہیں رہندا حضرت سید بن عامر کہندے نے مینوں وقت یاد آ جاندا ہے جدوں اس مجمع دے اندر میں کفر دی حالت اندر شرک دی حالت اندر تماشا ویکھن والے دے اندر موجود سا حضرت جناب اللہ اکبر جسم دیاں بوٹیاں بکھیریاں جا رہی سن جسم زندہ جسم نو کٹیا جا رہا سی اور جناب ہاں جی اس وقت لوگ آخدے سن خبیب تو چل میں تیری جگہ تے محمد ہوندے تیری جان پر جاندی خبیب کہندے سن میں تے اپنی جان بچان دی خاطر محبوب دے پاؤں دے تلوے تے کانٹا بھی چونا پسند نہیں کرتا اس وقت میں خبیب دی مدد نہ کیتی میں سوچا دے اندر مجرور ہو جانا سوچا جو گم ہو جانا کہ اے کاش میں مدد کردا تے اللہ دے سوال تو بچ جاندا کترے اج نہ ہوے اللہ میرا اے جرم معافی نہ کرے اللہ کدھر میرا جرم معاف ہی نہ کرے کدھر بس پھر میرے تے خوشی ساری ہو جاندی مینوں پتہ نہیں کی بندا ہے بعد اندر اے سید بن عامر لوگاں دے اندر جنہاں دے بارے اندر عرش والے نے قران نازل فرمایا ہے سبغت اللہ ومن احسن من اللہ سبغا ونحن له عابدون ارحمهما كما ربياني صغيرا اللهم ارحم على احوالنا ولا تنظر الى سوء اعمالنا ربنا احفظنا من مصائب الدنيا والاخره ربنا احفظنا من مصائب الدنيا والاخره ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار يا إله العالمين يا أرحم الراحمين سڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ جی پریشان حال بندیاں پریشانیاں دور فرما اللہ سونیا تمام بیماراں نوں
نقشے تے کاملا اجلا تا فرما میرے حاجی نذیر رحمت اللہ علیہ اللہ انہاں دے بیٹے محمد عثمان بھی صحت والی زندگی عطا فرما اور میرے پیارے عمر فاروق صاحب جاوید ملک صاحب شیخ جاوید صاحب دیگر جناب خواجہ فیضان ظفر صاحب عثمان ایوب صاحب جتنے بھی لوگ انتظامیہ دے شامعین تو سارے دے نام نہیں آندے اللہ انہاں سارے دے منٹ منٹ لگے نو قبول و منظور فرما میری عزتاں والیاں روحانی ماواں بہناں اللہ سارے دا دین نال پیار قبول فرما لے سارے دا مسجد دے اندر تشریف لے آنا قبول و منظور فرما اللہ سونیا اللہ جی اسی بڑے گناہگاراں بڑے خطاکاراں مگر اللہ تیری رحمت دے طلبگاراں اپنے بندیاں نوں معاف فرما دے اللہ تیرے بندے تیرے حضور معافیاں منگدے نے بیماراں نوں اللہ شفاواں عطا فرما اللہ جڑے پریشان حال لوگ نے پریشانیاں دور فرما یا اللہ جنہاں دے گھراں اندر نہ چاکیاں شیطان دا تسلط اے اللہ انہاں دے انہاں گھراں دے اندر اپنی رحمتاں تے برکتاں دے نال فرما یا اللہ سونے اپنے دروازے تے منگتیاں نوں خالی نہ موڑ جو جو دل وچ نیک ارادے نے اللہ ساریاں دے سارے پورے فرما اللہ اپنے بندیاں نال راضی ہو جا اللہ جی شرمندیاں نہ کر میرے نبی روحانی ماواں بہناں انہاں جواناں تے بزرگاں دا ایتھے تشریف لیانا قبول فرما لیا کر اللہ اس مسجد نوں رہندی دنیا تک آباد فرما اللہ میرے بزرگاں اللہ میرے بڑے بھائی حاجی نذیر مرحوم دے درجات بلند فرما دے اللہ انہاں دا صدقہ جاریہ بنا اللہ جتنے بھی علماء جو موجود نے جو دنیا تو چلے گئے سارے رحمتاں دے نزول فرما اللہ میرے سینیٹر پروفیسر ساجد میر حفظہ اللہ تعالی اللہ انہاں دی زندگی صحت عمل صحت اندر برکت عطا فرما اور بھی علماء جو تیرے دین دا کم کر رہے ہیں اللہ سارے رحمتاں دے نزول فرما دیر تک ان بزرگاں دیاں دعاواں سڑے نال رکھی یا اللہ جی جدو تک دنیا تے زندہ رکھے بڑی شان نال جدو مارے تے ماری پختا ایمان نال اللہ خاتمہ ایمان تے فرما مرد کلمہ نصیب فرما اللہ جن صہیب رومی تے یہ میں سلمہ تے ابو سلمہ تے تیرا رنگ چڑھیا سبوات اللہ اللہ سونے دا رنگ تو عید والا چڑھیا اللہ جس طریقے نا سعید بن عامر تے خبیب بن عدی تے اللہ جن جویں بلال تے جویں عمار تے جویں یاسر تے خباب بن عرد تے اللہ جویں صدیق اور فاروق تے عثمان اور علی تے سبحان اللہ اللہ تیرا رنگ چڑھے ایویں اللہ سانو عید دے رنگ اندر رنگ دے اللہ ایمان والا توحید والا رنگ چڑھا دے ہر روز ہر دن سڈا اللہ سونے مضبوطی تو مضبوطی نال اللہ گہرے تو گہرے رنگ ہوندے چلے جان توحید دے رنگ چڑھتے چلے جان اللہ سونے ایسے رنگ دے بدلے اللہ جی تیرے کولو تیری رحمت دا سوال کرنے اللہ پھر توحید دے بدلے جنت بھی عطا فرما دی نیکیاں قبول فرما اللہ برائیاں درگزر فرما جو جو گناہ ہو گئے نے اللہ معاف فرما یا اللہ اپنے بندیاں نال راضی ہو جا اللہ اپنے بندیاں تے ترس کھا جا جو جو ارادے گزر رہے نے سارے دے نام نہیں لے جاندے اللہ سارے دے سارے پورے فرما اے میرے ویر بڑے پیارے روحانی ماواں بہناں اے دین نال محبت کرنے والیاں انہاں واسطے وی دعاواں ویریاں دوستاں بزرگاں واسطے دعاواں سارے واسطے اللہ تا دل دیاں گہرائیاں وچوں دعاواں نکلدیاں نے اللہ دنیا آخرت دیاں بھلائیاں عطا فرما اللہ اپنے بندیاں تے ترس کھا جا اللہ اپنے بندیاں ایمان والے رنگ اندر مضبوط تو مضبوط فرما دے اللہ ہر دن مضبوطی دا اور زیادہ مضبوط فرما دے یا اللہ راضی ہو جا ربنا حب لنا من
ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله على النبي